میں اپنے سینئر شرائع کرام کو اجازت لینے آیا کہ میرا سا سا جیندہ مقروض ہے اس ذات رحمان دا کاجراوے کریم عظیم رحیم آکھاں گنہگار زبان چلاج راوے بھول کر کے میں پچھتا پواں میں معافیاں منگن دا چاجراوے جانی نوکر آل رسول دہاں اے مان تہے اے تراج راوے بھائی شبر صاحب بھائی شابر صاحب کہ انج خواباں تائیں پابندیاں ہن کیا پیارے ملنا سکدے تڑ ریت دی بالا ہار ہوندی سردارے ملنا سکدے پل پل دشواری جانی نو کہیں پار بھی ملنا سکدے مجبوریاں اوپرا چکے لے ایک اشارے ملنا سکدے بہت اچھے جناب بھائی جان ساڑے مقامی گلوکار جناب محمد احسان پردیسی صاحب رانی فرمایا سے کہ ہکے ہار دے موتیاں وکری جا اساں قطن پوری نہ سکدے ساڑی ہک دوے نال سجاوٹ ہے تائیں وکرے تھی نہ سکدے گل کر کے گل تے کیمرہ سائیں گل تو پرتی نہ سکدے اساں رس کے جانی کے کرنا ہے جدہ نکھڑ کے جی نہ سکدے سائیں کے ڈڈو ہمیں بھر لئے مر ویساں پر لیساں کہیں دلو نہیں کیوں گڑیے فصل امیدہ دے جدہ ہوئے اپنی جو نہیں ایک اج نہیں جانی ہر جاتے صد مارے آیا تو نہیں منہ کیوں دیندہ ہے مجبوریاں نو انجے آگ چا رسن تیرو نہیں بھائی شبر صاحب کہ میں جانی ڈھیر غریبوں سا میرے سامنے دولتہ رکھ نہیں میں نازن اپنی مفلس دے میری تاکہ چھوندے لکھ نہیں تو سوندیا تھکتا نہیں میری لگدی سوچ تو اکھ نہیں کر دن دن رات محلہ نو کہیں جو سڑدے ویکھے کاک نہیں بھائی اتر ٹیوانہ صاحب محمد فیاض دھوری صاحب شکر گزارن جناب بھائی محمد پردیسی صاحب سائیں کے وعدے اس دے ہن یا میرے ہن نہ قطن حساب تے مکسی نہ مکسی جانی موتیے تے نہ وقت غلاب تے مکسی نہ دی دے چٹے چاہنے تے نہ رات تے خواب تے مکسی چپ کر کے ساریاں مان لیساں پر صرف جناب تے مکسی بھائی شبر صاحب کہ سیوی وانگ پہ کھاندن زندگی نو بے سود انا دے رولے پیوہ نال ان رولے پتران دے بہنہ نال بھرا دے رولے آج خون نو خون دی چھک کوئی نہیں کتھا یار وفا دے رولے جان دی اتھو تائیں رولے نو رولیاں ویچ ہنج اتھو تائیں شاہ دے رولے بہت مہربانی جناب کہ ہک اکھ دا تل ہک ہونٹ دا تل تل سارے ویک کے تل لکھ ناز ادا تے نخرے آلی انہا پلکان دی جھل میل لکھ ملن تو پہلے وات مل کے ہٹیاں اس وقت دی ہک مشکل لکھ راہ لکھن دا جانی کے فیدہ جو لکھ سکتا منزل لکھ بھائیو رانی فرمائش کہ ہک اکھ دا دل ہک ہونٹ دا دل دل سارے ویک کے دل لکھ ناز ادا تے نخرے آلی ان آکھیاں دی جھل مل لکھ ملن تو پہلے وقت مل کے ہٹیاں اس وقت دی ہک مشکل لکھ راہ لکھن دا جانی کے فیدہ جو لکھ سکتا منزل لکھ اساں جدن دے اکھی تو اوڈر ہوئیو میری اکھ چو نور کی دائیں گے پلکان دے نال بہاریاں دیتیاں کداں سنٹور میرے سائیں گے ارمانن میرے بختیاں او تروڑ کے جانی لائیں گے اسانی بھی دی شرم تو چوب کر گئے نپیو گئے راندیاں بائیں گے میں اپنے استادوں کو اجازت لینا ہے ایک نظم تو اس تو بعد میں شہری پڑھنی کی کوئی نہیں کہ اس جگ دے رواجاں دا کی ہے سبب کوئی ویکھے تا صحیح کوئی سمالے تا صحیح کوئی حقیقت دے منظر نو مننے تا صحیح کوئی سوچے تا صحیح سوچ بھالے تا صحیح کیڑے پاسے زمانے دا رخ پھر گئے نہ حیا رہ گئے نہ ریا کہندہ ڈر پردہ فاشی دی رسمہ رواجاں ہوتے نہ کو پابندی ہے نہ کو کہندہ سر ماں دی بھی نہیں دھی ماں دی بھی نہیں بہنہ بھائیاں دے وکھرے رجحان ہو گئے پتر پیوان دے نہیں پیو پتران دے نہیں ویکھو کمزور کتنے ایمان ہو گئے چگلی غیبت تے ٹھگی دے اس دور وچ ایک عجب جیا تک سلسلہ چل گئے سچ طلبدا ہے ونج کے نصیباں دے نال ٹھگو ٹھوری فریبی تے دا چل گئے اور وہ پگاں وٹاؤن تے بہنا برا اس دور جدید وچ ختم ہو گئے کون پوچھ دے پرایاں نو اس دور وچ رشتے خونہ دے جس لے مدم ہو گئے بھول گیا مقصد آون دے سے کیتے پنڈ گستاخی دی سر تے چائی کھڑے
کیڑی کر رہے کہ سنتاں تے نفل آلی جدہ واجب نمازہ رہائی کھڑے بچے مسجد تے درساں دا راہ بھول گئے پڑھتے پہن انگلش سکولاں دے وچ تائیں تا گھیرے چاہ گئی انسانیت تائیں تا فرق آگئے نسولاں دے وچ لوگ اسلام تو اتنے دور ہو گئے جانی اس گال دا اندازہ ہی نہیں ان پڑھ دی گال نہیں جو ماں مار گئی یہاں دا پتر نو پڑھنا جنازہ ہی نہیں کہ بچے مسجد تے درساں دا راہ بھول گئے پڑھتے پہن انگلش سکولاں دے وچ تائیں تا گھیرے چاہ گئی انسانیت تائیں تا فرق آ گئے نسولاں دے وچ لوگ اسلام تو اتنے دور ہو گئے جانی اس گال دا اندازہ ہی نہیں اے اپر دی گال نہیں جو ماں مار گئی یہاں دا پتر نو پڑھنا جنازہ ہی نہیں بہت اچھے جناب بھائی امجد جوید امجد 8 چک سرگودا بہت خوبصورت پڑھ رہے ہیں میرے ایک دوست دی فرمائش کہ ایک اکھ دا دل ایک ہونٹ دا دل دل سارے ویک کے دل لکھ ناز عداتے نخرے آلی ان آکھیاں دی جھل میں لکھ ملن تو پہلے موڑ مل کے ہٹیاں اس وقت دی ایک مشکل راہ لکھن دا جانی کے فیدہ جو لکھ سکدا منزل لکھ